میرے نبی تو بعد حشر تائیں وہ ہے یار نبوت دے بندو گے وضحا واللیل یاسین تاہا رب خلق عظیم تا چھٹیا اچا خاتم ختم نبوت دا رب سر تے تاج سجا چھڑیا تے انج لگدا اے گن گن انگ سونے انج لگدا اے گن گن انگ سونے جویں آکھیا بیٹھ بنا چھڑیا کٹھا کر کے سہن خدا سہنے سہنے تے سہن مکا چھڑیا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو ساریاں نوں مسلمان بنایا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے سانو ساریاں نوں عقیدہ توحید عطا فرمایا اللہ پاک دا بہت بڑا احسان ہے کہ جس رب نے امام اعظم قائد اعظم خطیب اعظم مرشد اعظم محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا امتی بنائے پیارے بھائیو میں شکر گزار ہاں مشکور ہاں دعا گو ہاں اور نہ دوست احباب واسطے جنہاں نے آج دے پروگرام دا انعقاد فرمایا معاونین منتظمین محنت کرن والے کوشش کرن والے کاوش کرن والے تبدو کرن والے ساؤنڈ والے بھائی دیگر احباب خصوصاً قاری محمد اسحاق صاحب اور بھائی بنیامین صاحب دیگر احباب جنہاں نے بھی تعاون کیتا دعا کرو کہ اللہ پاک سب تے اپنی رحمتاں اور برکتاں دے نزول فرمائے یقیناً تسی بھی اللہ اور اللہ دے رسول دا پیار محبت الفت اور عقیدت لے کے آئے ہو کہ کون کہندے مگر آمد ہے یا تانو رب دا پیار لے کے آیا ہے یا سونے نبی دی محبت لے کے آئی ہے میں مسافر بندہ تھوڑے واسطے تین دعا کرنا مرنا سب نے ہے اللہ جدو اسی مریے سانو عذاب قبر تو محفوظ فرما اللہ کل قیامت والے دن کوئی سایہ نہیں ہوئے گا اپنے عرش عظیم دا سایہ نصیب فرما گرمی دی شدت دے نال بڑی پیاس لگی ہوئے گی میرے محبوب نبی کول حوض کوثر ہوئے گا جڑا ایک گھٹ پانی دا پی لے گا 50,000 سال تک پیاس نہیں لگے گی اللہ نصیباں تے مقدراں والے لوگ ہون گے جنہاں نوں سونے چاندی دے برتن وچ پانی ملے گا اللہ سانو اونا خوش نصیب لوگ چو کر دے جنہوں محبوب اپنے خوشبو والے بوکی چو پانی پلائے پیارے بھائیو میرے تو بعد خطیب اسلام خطیب پاکستان حضرت مولانا یعقوب فیصل آبادی صاحب حافظہ اللہ تعالی بڑا مفصل بیان کرن گے کچھ باتاں میں بھی تواڈے نال کرنا چاہنا پیارے بھائیو دنیا تے جو چیز بھی اللہ نے بنائی ہے یا پیدا فرمائی ہے وہ چیز جاندار ہے یا بے جان ہے ایک وقت ہوندا ہے کہ ہر چیز ختم ہو جاندی ہر چیز دا اختتام ہو جاندی مثال دے طور تے جی میں دن چڑھیا دن نوں وی اختتام ہے رات آ جائے گی رات آئی ہے رات رو میں اختتام ہے دن آ جائے گا سورج آیا ایک وقت آئے گا سورج نے بھی غروب ہو جانا ہے پیارے بھائیو اس طرح اگر سردی کا موسم آیا ہے سردی کا موسم ہی اختتام پذیر ہو جائے گا گرمی آ جائے گی گرمی کا موسم آئے گا اندھی بھی اختتام پذیر ہوئے گا سردی کا موسم آ جائے گا جو چیز بھی اللہ تعالیٰ نے بنائی ہے اور جو چیز پیدا فرمائی ہے وہ جاندار ہے وہ بے جان ہے ایک نہ ایک وقت آئے گا وہ چیز ختم ہو جائے گا سارے نظام ویخ رہے ہو چند ستارے ویخ رہے ہو ایک وقت آئے گا یہ بھی ختم ہو جان گے آسمان ویخ رہے ہو یہ بھی ختم ہو جان گے اے محلات ویخ رہے ہو یہ بھی ختم ہو جائے گی پتا چلیا کہ ایک نہ ایک وقت آئے گا ہر چیز نو اختتام ہو جائے گا اسی طرح ہی میرے رب نے ایک بڑا سلسلہ چلایا جنہوں نبوت دا سلسلہ آنے
حضرت آدم علیہ السلام تو لے کے میرے سونے نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تک اے نبوت سلسلہ چلا کے تے ختم فرما. دنیا دے اتے تین بڑے مذہب نے جڑے خسمانی کتاباں تے حمل کردے پے. پہلا مذہب یہودیاں دا، دوسرا مذہب عیسائیاں دا، اور تیسرا مذہب دین اسلام. ہن تینے مذاہب بھی اس گل تے اتفاق کر دین کہ نبوت دا آغاز ہویا ہے، ہن تک نبوت ختم ہو چکی. لیکن اس گل تے اختلاف کر دین کہ یہودیاں دین نبوت دا اختتام حضرت موسیٰ علیہ السلام تے ہویا ہے، موسیٰ علیہ السلام تو بعد کوئی نبی نہیں. اور عیسائیاں دین کہ حضرت عیسیٰ علیہ السلام تے نبوت دا اختتام ہویا ہے، حضرت عیسیٰ علیہ السلام تو بعد کوئی نبی پیغمبر نہیں آیا. تیسرا مسلمان آدھے کہ ساڈے سونے نبی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم تے نبوت دا اختتام. ایک ہور گل کرنا چاہنا کہ وہ جڑے نبی آئے نے، پیغمبر آئے نے، رسول آئے نے، جنہاں دے بارے لوگ آدھے انہاں دے مذہب، انہاں دے پیروکار آدھے کہ نبوت دا اختتام ہویا ہے، انہاں دی کتاباں دے اندر اے بات نہیں آئی ہے کہ اے نبی آخری ہے، اس تو بعد کوئی نبی آؤ. لیکن قرآن پاک دے اندر کئی مقامات نے جنہاں دے پتہ چلدا ہے کہ نبوت دا اختتام ہو چکے ہے. دعا کرو کہ اللہ پاک سانو ختم نبوت دا عقیدہ بناون دی توفیق عطا فرمائے، اور نبی دے نال محبت کرن دی توفیق عطا فرمائے. تسی محبت نال سبحان اللہ پڑھو، میں سونے رب دا سونا قرآن پڑھو، تھوڑے جے بلندی نال اونچی سبحان اللہ. جنوں ملدی ہے اون دی شان بن جاندی ہے، لیکن نبوت نبوت ہی رہی ہے. نبوت آدم نے سلام نو ملی ہے، آدم نے سلام دی شان بن گئی ہے، لیکن نبوت نبوت ہی رہی ہے. نبوت نوح علیہ السلام نو ملی ہے، نوح علیہ السلام دی شان بڑھ گئی ہے، لیکن نبوت نبوت ہی رہی ہے. نبوت ابراہیم علیہ السلام نو ملی ہے، ابراہیم علیہ السلام دی شان بڑھ گئی ہے، لیکن نبوت نبوت ہی رہی ہے. نبوت اسماعیل علیہ السلام نو ملی ہے، اسماعیل علیہ السلام دی شان بڑھ گئی ہے، لیکن نبوت نبوت ہی رہی ہے. نبوت اسحاق علیہ السلام نو ملی ہے، اسحاق علیہ السلام دی شان بڑھ گئی ہے، لیکن نبوت نبوت ہی رہی ہے. نبوت یعقوب علیہ السلام نو ملی ہے، یعقوب علیہ السلام دی شان بڑھ گئی ہے، لیکن نبوت نبوت ہی رہی ہے. نبوت جناب یونس علیہ السلام نو ملی ہے، یونس علیہ السلام دی شان بڑھ گئی ہے، لیکن نبوت نبوت ہی رہی ہے. نبوت موسیٰ علیہ السلام نو ملی ہے، موسیٰ علیہ السلام دی شان بڑھ گئی ہے، لیکن نبوت نبوت ہی رہی ہے. نبوت عیسیٰ علیہ السلام نو ملی ہے، عیسیٰ علیہ السلام دی شان بڑھ گئی ہے، لیکن نبوت نبوت ہی رہی ہے. جدوں میرے سونے نبی دا نمبر آیا، امام کائنات دا نمبر آیا،
والی متہا دا نمبر آیا جگہ دے پیر دا نمبر آیا آمنا دے چن دا نمبر آیا عبداللہ دے لفے جگر دا نمبر آیا سارے جہان دے سردار دا نمبر آیا جدو نبوت میرے سونے نبی محمد رو ملی ہے ادو میرے نبی دی شان بڑھ گئی ہے میرے نبی دا مقام بڑھ گیا ہے میرے نبی دی عظمت بڑھ گئی ہے لیکن میرے نبی دی تا شان بڑی بڑی ہے نبوت دی شان بڑی نبوت نبوت ہی نہیں رہی بلکہ ختم نبوت بڑھ گئی ہے پتا چلیا جس چیز دی میرے نبی دے نال نسبت ہو گئی ہے جڑی چیز میرے نبی نال مل گئی ہے اس چیز دی شان بڑی ہے اس چیز دا مقام بڑا ہے اس چیز دی عظمت بڑی ہے اس چیز دی بلندی بڑی ہے اس چیز دی شان بڑی ہے ہائے میرے پیارے بھائیو اگر حلیمہ آئی ہے میرے نبی دی نسبت ہو گئی ہے او دی شان بڑ گئی ہے اگر اوٹھنی کسوائے میرے نبی نال نسبت ہو گئی ہے اون دی شان بڑھ گئی ہے ہائے میرے پیارے بھائیو اگر ابو بکر آیا میرے نبی دی نسبت ہو گئی ہے ابو بکر صدیق بڑھ گئے نے اگر پیارے عمر آئے نے حضرت عمر دی نسبت میرے سونے نبی محمد نال ہو گئی ہے او فاروق اعظم بڑھ گئے نے اگر حضرت عثمان دی نسبت میرے سونے نبی محمد نال ہو گئی ہے عثمان ذن و رحم بڑھ گئے نے حضرت علی دی نسبت میرے سونے نبی محمد نال ہوئی ہے حیدر کرار بڑھ گئے نے اگر امیر حمزہ دی نسبت میرے سونے نبی محمد نال ہو گئی ہے او سید شہداء بڑھ گئے نے اگر ابو عبیدہ جراح نے میرے نبی نال نسبت ہو گئی ہے امیر الامت بڑھ گئے نے اگر بلال آئے نے کالے رنگ دا بلال آئے حبشوں بلال آئے چارے نسلاں تے چارے پشتاں غلام آن ہائے میرے پیارے بھائیو لیکن جدو بلال دی نسبت میرے سونے نبی محمد نال ہو گئی ہے او تو بلال موذن رسول بن گیا ہے او تو بلال شان والا بن گیا ہے او تو بلال عظمت والا بن گیا ہے او تو بلال سردار بن گیا ہے او تو بلال کعبے دی چھت تے کھڑا ہو کے اذان پڑھدا پیا ہے او تو بلال ٹردا زمین تے لیکن جتیاں دا کڑک اللہ دی جنت جا رہے ہے پتہ لگیا جس چیز نسبت میرے سونے نبی محمد نال ہو جائے گی اس چیز شان تے مقام زیادہ ہو جائے گی او حبشو آئے شان تک لے حبشو آئے شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے حبشو آئے شان تک لے ڈولیا نہیں ایمان تک لے کعبیوں پر اذان تک لے آقا پوچھ دے جنت دے اندر آقا پوچھ دے جنت دے
نبیاں دیاں وی نبوتاں ختم ہو جاندیاں